تھوڑے کول گندا پیا اس بہن نو عزت نال اس بہن دی ساری زندگی خیال رہا صرف جہیز دے کے اندے کول دامن چھڑوا نہیں جس ویلے عید علی دیوہار نراسی کو میں گلہ سچیا کریں در عید علی دیوہار بھرا ٹر ویندے نا بہن دے گھر باویں ہتھوں خالی کیوں نہ ہوئے باویں غریب کیوں نہ ہوئے سکھنا بہن دے گھر ٹر ویندہ ہے تے ون کے آدھے بہن تینو مبارک ہوئے میں عید دے ونایا اللہ دی عزت دی قسم چاہتے پیادا بہن نو ایسی جگہ نہیں لگ دی جتھا بہن اپنے بھرانو بٹھاوے کیونکہ فخر نہ لا دیئے باہمیں کچھ بھی نہ لے بننے نا تے سہیلیاں پوچھ دیئے تے بہن بھرادا اتنا پردہ رکھ دیئے آدھیے میری بیبیاں بہناں میں نو بھرا بڑا کچھ لے گیا حالانکہ دیتا کوئی نہیں ہوتا صرف بھرا دی عزت دکھاتا ان دی عزت بنا بروا تے جڑا بھین دے مال تے جائیداد تے غاصب ہو بننے کیا وہ بھین راضی جلے لوکاں دیاں بہنہ کھڑے دیئے رقبے مل دے پائیں پلاٹ مل دے پائیں ترکہ ملدہ پائے وہ منہ نیواں کر کے آ دیئے آئے او میرا بھیرا تو بھی اسے ماں دا پترے میں بھی اسے ماں دی دیا تو میرے بابے تے اماں دے رزق تے غاصب ہو گئے تے کو بھیڑ دا خیال نہیں آیا بھیڑ دی عزت دا خیال نہیں آیا تے کو مربیاں تے میلہ دے جوڑ بن گئے تو انہوں تے خوش دیا بیٹھے ایت تک کھاوے سے کل قیامت آلے دی واللہ ایسے باب ہو سن جڑے نیک بھی ہو سن ایسے بھرا ہو سن جڑے نیک بھی ہو سن جڑے عدالت دا ترازو لگ سی عدالت دی کرسی تے رب ذوالجلال ہو سی شفاعت دی کرسی تے مصطفیٰ ہو سی اتھا کئی پیو پھاس ویسن اتھا کئی بھرا پھاس ویسن او پھسن یہ بھرا بھیڑ دا ترکہ کھا گئے جڑا بابا دھی دا رزق کھا نراسی گئے ہو میں صدی گال کیتے قرآن دی نبی دے فرمان ہاتھ جوڑ کے آدھا جے کھادی وزن تا دے نینی کھا دے تا اللہ دی بارگاہ توبہ کر اس باب دے اگے بھی ریکویسٹ کرے سن پوتر دے لیکھے تا مربے لئی بیٹھے کلے لئی بیٹھے دھی نیمانے دا جڑا حصہ او ہڑپ کیتی بیٹھے واللہ جلے بندہ مرد ہے پتر کو آقا نہیں آدھا وہ دھیوں دیئے جنہیں کئی بال ہوندن اپنے بالا کو چھٹ کے اپنے پیو دی میت دے وین دیئے وہ کو جتنی پاونا بھول ویندا ہے وہ کو اپنے بال بھول ویندن وہ دی اللہ یہ موت من جدے رہا میرے بابے نو کچھ نہ ہوئے میرے بھرانو کچھ نہ ہوئے آخری گل کرے نہ حسوڑے باؤں مہمان دور تو بڑے معزز ترین انسان آئے بیٹھے میں مقابلہ چاہنا بلا خان سے جملہ سنن دے قابل ہے سرکار فرمیندن جس ویلے بھین نمانی یہ دنیا تو ٹرن لگ دیئے ناراض ہو گئے ہو وہ وصیت کریں دی اپنے بچڑا کو اپنے دھیاں کو ماں میں جدہ میں آمین انہوں کو ادب ڈال ملائے میرے پیکے نے میرا خاندان ہے اپنے ماں میں تھے اپنے نانے دی عزت کرا ہے کیوں اماں فرمایا میں کو بڑے لاڈ نال پار کے اتھا بھیجا آنے آج تائی میں انہاں دی عزت بنائیے بنائی کوئی نہیں میرا پوتر تے میری دی تو سوی میری وصیت یاد رکھا ہے کہ میرے جنا پیکے آویں میرا بھرا آوے میرا بابا آوے میری بہن آوے تو صحیح عزت
محنت کراہے جی میں کرے دی حامی رسول اللہ نے فرمایا جس ویلے او بچے او دھیاں جلے اپنے نانکے حال دا عزت احترام کریں رسول اللہ دی روح خوش ہوئی ہے کیونکہ کریم مصطفیٰ نے آپ عمل کر کے دکھایا ہا جب جنگ تو واپس آوے نا پہلے مسجد آ کے اپنے دھی دے گھر ویندے ہیں اتھا وجتے دھی دے پاک چہرے تے بوسا دیندے ہیں جب ونجن لگے نہا تدا بھی بوسا دیندے ہیں آقا نے عمل کر کے دکھائے دھی دا دامن نہ چھڑائے میرے نبی نے عمل کیتا ہے آج تم رزق تے سر کو نہ دیکھوں دھی دے دل کو دکھا نہیں